تینوں پتہ ہے میرا گزارا نہیں اس توں بغیر۔ تھوڑے ہیں۔ چلو ٹھیک۔ مکھ موڑیں نہ چن ڈھولا، اسی دل دے بہوں تھوڑے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہیں؟ نہیں، نہیں، اسی ملنگ بندے نا، منجیاں تے نہیں بہندے۔ نہیں، کوئی نہیں مسئلہ، بہہ جاؤ۔ ایتھے بہو۔ نہیں، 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 اسی جیہڑے ملنگ ہوندے آں نا، اسی منجیاں تے نہیں بہندے، کیوں تے اسی درویش ہوندے آں۔ اچھا۔ ہاں۔ آہ میرا ہتھ ویکھو نا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اسی سارے راہ جاننے آں۔ معشوق نوں ملن واسطے تڑفدا پیا۔ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ اوہدے در دے تالے ودھے ہوئے۔ ہاں جی۔ ہن تالے کھولاں؟ کھول دیو، مہربانی۔ پتہ لگ گیا نا سانوں؟ لگ گیا، لگ گیا، بالکل لگ گیا، بالکل لگ گیا۔ اسی تاں بڑے پہنچے ہوئے ہوندے آں سرکار۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ اسی اوہ ٹھگاں والے نہیں آئے۔ تسی میرا اک کم کر دیو، جیہڑی شے تساں آکھی میں تہانوں دیساں۔ پتہ کی گل ہے، آکھنا بڑا سوکھا ہوندا ہے۔ ہاں جی۔ لیکن کرنا بڑا اوکھا ہوندا ہے۔ اساں تاں پہاڑاں دے وچ رہ تے چلے کٹے۔ جی ہاں۔ سمجھ آئی ہے تائی نا؟ کالیاں بکریاں دیاں قربانیاں دتیاں۔ آندی پئی سمجھ، آندی پئی۔ تے اسی ماشاءاللہ ٹھگ نہیں سے بھئی اسی کوئی ٹھگ آں۔ اچھا، ہن ایہہ وچھی آکھو، کٹی آکھو، بکری آکھو، میرے کول جیہڑے ڈھور کھلوتے نا، جیہڑے ڈھور تساں ہتھ رکھ چھڑیا، میں تہانوں او دے چھڈاں، میرا کم کر چھڈو۔ توں ہن ایویں سمجھ بھئی کم تیرا ہو گیا۔ اچھا۔ لیکن ہک مینوں گل دس۔ جی۔ جیہڑی اپنے ماں پیو دی نہیں بندی پئی، او تیری بنسی؟ ہیں؟ او نہیں، بن جاسی، اونوں میرے نال پیار ہے۔ جے پیار، اس آکھیا ٹھٹھ سور دے دا، بھیڈ دا بنھا چوتنا تے تاں روونا تے تاں توتنا۔ جدوں دینہہ رات توں شک کریندا رہسیں، اس ادا مڑ کدائیں نہ کدائیں تاں پھسنا۔ ہاں۔ ہیں؟ اچھا، ہن گل انج، تویز ہیں ترائے چار قسمی۔ 3000 والا تویز وی ہے، 2000 والا وی ہے، 1000 والا وی ہے۔ جیہڑا 3000 والا ہے، او کم کریندا ہے منٹاں چ۔ جیہڑا 2000 والا ہے، او کریندا ہے گھنٹیاں چ۔ تے جیہڑا 1000 والا ہے، او کریندا ہے دینہاں چ۔ کیہڑا تویز لینے؟ تسی 3000 والا دے چھڈو۔ ہاں، ہن آئی نا گل ساتھیا، ساویں سدھی۔ اچھا، انج ہے۔ گائیں ہے تہاڈے ول؟ ہاں جی۔ دُدھ ہونا؟ ہاں جی۔ اوتھوں 1.5 کلو دُدھ دے وچ مصری پا تے لایا۔ اچھا۔ میں چلا کٹنا، تے چلے تے بعد جیہڑیاں اوہ ساڈے کول ہوندیاں نا ہوائی چیزاں، ہاں جی۔ انہاں نوں تریہہ لگدی ہے۔ ہاں جی۔ تے او دُدھ پیندیاں۔ ہاں جی۔ بیٹھ جا۔ میں لا کے آیا۔ ہاں، منٹ لا، منٹ۔ او ڈاکٹر، او تینوں نہیں پتہ، تلو پانی دی جداں تے وی دُدھ پیندا ہے۔ ہاں، ایتھے ہی تار تے نا، تے میں ادا آوندا پیا، نالے تینوں تویز دینا۔ ہاں، مینوں چھوڑیں نہ۔ تیرے پیو۔ کے ہو گیا ہے؟ گھر پورا سر تے چا لے روندا پیا ہے، تیرے تے حق بندا، چا لیا کر۔ ہک میرے واسطے تے کہانی کوئی نہیں۔ ہاں، ہاں، کتی آئی نا، پورا تھے بھونکدی آں۔ ہیں؟ ایہہ گھر دا کم تاں ہکو کوئی نہیں ہوندا بھئی جیہڑا ہکو گھر دا کم کرنا ہوندا ہے۔ آ تنگ تے ذلیل کیتا ای، مصیبت آ میرے گل پے گیا۔ میرے ماں پیو نے پتہ نہیں کیہڑا کھور کھنڈیا ای تیرے نال پرنا کے۔ میرا دل تاں آہندا تینوں زہر کریے گھول کے دے چھوڑاں۔ شکر ہے اللہ تعالیٰ دا جیہڑی تینوں زبان نہیں سو دتی۔ تو تے مینوں روزانہ، روزانہ تو زبان نال ہی وڈھی ٹکی رکھنا۔ اچھا، ہن تے توں گنگا ہے۔ تینوں ایہہ پتہ لگدا بھئی باہر سوانی میری تھے بھونگن جاندی ہے تے مینوں لڑنا ہے، ہیں؟ او کسے کم نوں ہی جانی آ۔ او نلج ہو جاویں۔ او شالا تیرا منہ ایہو بند ہو جاوے، انھا ہو کے بیٹھا رہویں۔ ہیں؟ اوئے اکھیں توں کانا ہو جاویں۔ مر جاوے، مر جاوے، نسل تیری ہے۔ ہیں؟ جیویں توں وفا کریندا پیا ہے، او سی میں کرنی ہے وڈیاں والا۔ نکل ونج۔ خدا تینوں غرق کرے، نلج ہوویں، ماں دیاں تے بھین دیاں پکیاں جا کھا۔ میرے واسطے مصیبت ہے۔ 24 گھنٹے تناں دا خیال ہوندا ای۔ مصیبت جی جم گئی ہے، ہن بندہ عذاب تے چڑھیا ہویا اس نلج نال پھس کے۔ ساگ کوئی نہیں لبھو۔ ہن ساگ کھوہنا ہے، کدوں کھوہ کے لے آواں؟ کی ویندے ودے ہو؟ تینوں۔ تے میرے مربعے آ جانا ہے۔ تے ساگ لیون آئی ہم تے کوئی نہیں ہے، کھلوتا ہی کوئی۔ ایہہ آ اساں کالی گوبھن جیہڑی آ نا، ہاں۔ او سٹائی اے، وچ ساگ ہے کوئی نہیں۔ تے او میری باکھ تے آ جاویں، باکھ وی خالی آ۔ نہیں، ہیں؟ تے مطلب کوئی نہ آن ودا کوئی تے جھڑکے چھڑکے آ۔ تے میں آپ شام نال چٹی گوبھن سٹائی آ۔ کوئی مسئلہ نہیں، ایڈی وی کوئی نہیں ضرورت پئی، اسی ساگ ہی کھا کے سونا ہے۔ تے ویسے میں آکھیا چون ٹھڈ ہے تے ساگ ہی بنا لئیے۔ اک گل ہے، بھاویں شادی ہو وی گئی ہے نا، اجے معصومیت چہرے تے، تے اٹریکشن تیرے چ ہے۔ ایں کدوں وی نہیں بھریندا اگاں تینوں ویکھ لواں۔ پہلی میری گل سن، اگے میں تینوں آہندی رہی ہاں نا، میرے نال شادی کر لے، کر لے۔ امی نہ منی، اس آکھیا پتر کمے نیانیاں نال نہیں شادی کریندی۔ ہاں، تو آکھیا کہ ہاں، جدوں امیاں وچ آ جاون نا تے گھر دے آ جاون نا وچ، تے مڑ ایویں ہوندا ہے۔ پہلے بلائی رکھیا، لارے لائی رکھیا، ہٹ کے آکھیا ساڈے گھر دے نہیں مندے پئے۔ ہن گھر دے اس ٹائم مندے نہیں ہن جس ٹائم تسی ساڈے نال ودے ہوندے ہو۔ شادی توں سوا وی تے بندہ ہک دوئے نال رہ سکدا ہے نا۔ نہیں، نہیں رویندا ساتھ۔ کیوں نہیں رویندا؟ اس ٹائم کمے نیانی تے انجے تے ہن تے میرا پیچھا چھڈ دے، ہن تے میری شادی ہو گئی ہے۔ ہاں۔ واپس کوئی نہ جا۔ اج شامی جانے آں فیصل آباد، تے کوئی شاپنگ شوپنگ کری نا۔ الحمدللہ، شاپنگ کرن دی کوئی نہیں لوڑ مینوں۔ تے میری گل سن۔ پرانا ہے۔ اوہی واجد ہے توں۔ مڑ۔ جیہڑے وڈے بندے ہوندے نا، او عزت کردے نو کمے نیانیاں دیاں۔ ٹھیک ہے، توں وڈا بندہ ہے، توں عزت کیتی کر غریباں دی۔ تے توں، اے عزت ہے؟ کردا نہیں پیا۔ اتنی عزت کیتی ہے بھئی کوئی تیرے لو ویکھے نا۔ یاد ہے شمو موچی نوں چٹاں ماریاں چوک وچ کھلو کے؟ صرف اس تینوں آکھیا بھئی کی حال ہے۔ جیہڑا عزت دار ہے نا، ویکھی کھلوتی ہاں۔ شادی شدہ نوں چھیڑدا پیا توں۔ چھیڑدا کدے پیا؟ تے ہور کی کردا پیا توں؟ میرے راہ تے کیوں آنا ہے؟ میں تیرے نال نہیں چلنا چاہندی۔ اپنے پرانے پیار نوں نا کوئی گلاں یاد کریندا پیا۔ چھیڑن تے نہیں۔ پیار اونوں آہندے نے جیہڑا نال ہووے ہمیشہ۔ تے ہن نال ہی۔ ٹھیک ہے۔ تے اے پیار نہیں ہوندا جیہڑا توں پیار بنائی ودا۔ تیری نہ کاوڑی کر، ہن چھوٹی موٹی گل، شادی نہیں ہوئی تے چھوٹی موٹی گل ہے۔ ہاں، تیرے واسطے چھوٹی موٹی گل ہے۔ کوئی نہیں تے بندہ رہ سکدا۔ مرداں واسطے نا، ویکھیا ہے۔ مرداں واسطے چھوٹی جئی گل ہے، لیکن جیہڑی سوانی ہوندی ہے، اس واسطے بڑی پوری زندگی دی گل بن جاندی ہے۔ مینوں کوئی اعتراض ہے؟ گنگا تیرا بھرا کول میں گیا ہوں، تے اس آکھیا نہیں شادی کر، میں آکھیا نہیں۔ ہاں، تو آکھیا نہیں۔ مڑ ہن کی ہے؟ ہن او پیار مڑ جاگیا کھلوتا ہے۔ ہن اے پیار نوں سنبھال کے رکھ۔ سوچیں کوئی میرے بارے۔ بھیڑا ایڈا نہیں منہ میں۔ پتہ ہی؟ پیار اک واری ہوندا ہے، دوبارہ دوبارہ کوئی نہیں ہوندا۔ اکے بندے نال تے ترے واری وی ہو سکدا ہے۔ ترے واری۔ لڑائیاں شڑائیاں پے نہیں جاندیاں۔ لڑائی۔ توں یا ہن مینوں معاف کر چھڈ، میں جاندی پئی ہاں۔ آخر آ جانے جبوڑ اچ۔ تیرے پیو گنگے نوں نا، اونوں ہوش کوئی نہیں ہوندی تیرے دودھ دی۔ ذلیل اس کیتا ہویا ہے۔ بس میرے نال ہی بک بک کرن جوگا ہے، باقی کسے کھاتے دا کوئی نہیں۔ ایدھر نہ جا، ایدھر نہ جا۔ آ گئی ہے؟ ہاں۔ آ تھوڑا جیہا بہون توں نا پرہیز کیتا کر۔ تیرا بھرا بہوں گندا ہے، میں باہر نکل جاواں تاں سوٹا لا کے میری چفیر ہو ویندا ہے۔ تے توں رس کے آئی ہوئی ہے، تے مطلب نہیں بھئی توں بھونکدی وتیں جدے تیرا دل کرے۔ ایتھے میں سہیلی نوں ملن گئی ہاں، ہور تے میں کوئی نہیں گئی ہاں۔ آ سہیلیاں نوں ملدیاں ملدیاں وچوں سہیلے نکل آندے ہوندے نے۔ ہیں؟ تے کل نوں بھرجائیاں دے مقابلے ہو جاندے، میں بھرجائیاں دلیاں ہن پئیاں۔ بھاویں جتنیاں بھرجائیاں سمجھائی چھڑ، اگلے آکھسن دلیاں کھٹیاں کھاندیاں نے۔ بھرجائی، ایہو جئی گل نہ کیتی کر، سہیلے نکل آندے نے تے کیہو جئی گلاں کریندی اوئے پئی؟ اج کل دا دور چلدا پیا ہے۔ ہاں۔ جے اکھ مٹکا ہویا نہیں تے پچھے چھوہر پھسی نہیں ہے۔ بس کسے بھر کے اکھ ویکھی ہے نا، چھوہر اوہدی ہو گئی تے چھوہر اوہدا ہو گیا۔ بس اج کل دا دور ہی میں چلدا پیا۔ اونج لڑنا ہی بھائی، بھاگ جائیں تے میں بھاگ جاساں۔ میں لڑدی نہیں بیٹھی، میں تیرے بھلے دی گل سوچیندی پئی ہاں۔ تیرا بھلا ہی سوچیندی ہاں۔ میں آہنی آں کل نوں ایتھے کوئی نواں چن نہ چڑھ جاوے، پچھوں تیری بدنامی ہوئی ہوئی۔ میں اگے چن نہیں نا ایتھے رہ کے چاڑھیا تے ہن وی نہیں چڑھدا۔ چلو اللہ کرے تے توں نیک حاجن ہی بن کے رہویں، میں کوئی چاہندی ہاں بھئی توں خراب ہوویں۔ حاجی گھر ہوون تے مڑ حاجی بن کے ہی رہنا پوندا مڑ۔ ہاں، حاجی بن کے ہی رہنا پوندا۔ تے وگ ونج بھرا دا باہروں پتہ کر بھئی نلج ہویا آمدا پیا کہ کوئی نہیں آمدا پیا۔ چھوہر شودا بھکھ توں مویا پیا ہے۔ خالی اوہدے منہ وچ میں چوسنی لائی ہوئی ہے۔ اللہ پاک دے تاں چھوڑیا پر قدر کوئی نہیں ہے۔ قدر کریں کسے دی تاں ہووی تیری وی قدر۔ بس صحیح ہے، بھرا دی زبان، بھرا گنگا تے بھین زبان والی ہے۔ زبان تہاڈی دوواں دی بھین بھراواں دی اکو ہی کیتی رکھ لو۔ دھرا دھر کنجر گل پائے گئے۔ وے آئی لاوے۔ پیو تیرے نوں اگ لگی او اجے تک نہیں آیا۔ جوگی آیا، دلاں دے حال جاندا جوگی۔ جوگی آیا؟ اس جوگی نوں سدینی آں، پچھدی آں، جے دلاں دے حال جاندا ہویا تے تویز دھاگا ہی دیندا ہوسی۔ وے جوگی، وے اراں آویں نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوگی جی، ایتھے سرہانا پچھے کرو، اتے بہہ جاؤ۔ تساں ہوکا دتا بھئی جوگی آیا، دلاں دے حال جاندا۔ جوگی تاں سارے دلاں دے حال جاندا اے۔ انج ہتھ وکھاؤ اپنا۔ اج تاں میرے دل دا حال ویکھو نا کی ہو رہی اے۔ اوئے ہوئے ہوئے۔ تیرے اتے تاں بڑا وڈا بھار آیا ہویا۔ او کی؟ ہیں؟ او کی؟ دن رات تیریاں دھرو بےعزتیاں ہوندیاں پئیاں، سائیں تیرے نال لڑدا پیا۔ ہاں، اس تے میری کتے کار کیتی ہوئی۔ ہیں؟ کتے کار کیتی ہوئی سو۔ ہاں، او تاں تھوڑے دیہاڑیاں تائیں تینوں مارو اے۔ مارو اے؟ ہاں۔ اوئے اللہ میریا۔ تہاڈے خاندان دے وچ تٹ تالی سوانی۔ اچھا۔ جیہدے سجے پاسے موتھا بنیا ہویا۔ اچھا۔ تتا تیرا بندہ۔ ہاں۔ سر توں گنجا اے۔ اچھا۔ او تے او رل تے۔ ہاں۔ تے تریا تیرا سائیں۔ ہاں۔ انہاں تیرا دتا ولنا ای۔ اوئے اللہ میریا، ایہدا مطلب اے کہ ایہدی او مسیر آہی، ایہدے نال او شادی کرنا چاہندی آہی اس گنگے نال۔ ہن اک واری ہتھ وکھائیں۔ واہ، واہ، واہ۔ تے جینوں توں پیار کرینی ایں، او تاں تیرے پچھے جان دیونا چاہندا اے۔ ہیں؟ جیہدی خاطر تینوں او دندا بےعزتیاں کریندا اے، ہاں۔ او وی تیرے اتے مردا۔ او وی میرے تے مردا؟ او تاں جان دیون نوں تیار کھلا۔ بس ہن میں کی کراں؟ ہیں؟ میں کی کراں جوگی بابا، تساں کوئی حل دسو۔ حل میرے کول ہے، تویز ہک ہے۔ اچھا۔ ہک 3000 دا۔ ہاں۔ اوہدے نال بندہ پوئیوں لدھا جاسی۔ اچھا۔ ہک 2000 دا، بندہ منجی تے پیا رہ جاسی۔ اچھا۔ تے ہک 1000 والا اے۔ ہاں۔ ہن ایہہ ویکھو، ہاں۔ بھئی جیہڑا سستا کم ہوندا اے، اوہدا فائدہ کوئی نہیں۔ گل سنو، ہاں۔ تسی 3000 نوں چھڈو، 1000 والے نوں چھڈو، 2000 والا۔ ہاں، آہ ویکھ، ایہہ منجی تے پیا رہسی۔ ہاں۔ توں جدے جاسیں اوسیں۔ ہاں۔ ایہہ اتنے جوگا ہی نہ رہ جاسی بھئی تینوں آہسی بھائی تدے گئیاں تے مینوں دندیاں کر دیساں۔ اچھا، تسی میں انج کرو، ایہہ کم وی میرا کرو، ہاں۔ تے نال نال میرے بال وی سنبھالو۔ میں تہاڈے گھر پیسے چا کے آؤنی آں، تسی مینوں تویز نہ پاؤ تے تسی گنگے دے آون توں پہلے رلکو۔ تسی میری گل سنو، ایہہ جیہدا بال ہے، ہاں۔ او اینوں لوریاں دیوے۔ ہاں۔ اجے تائیں تے میرا تے تیرے نال کوئی کنیکشن نہیں بھئی جیہڑا میں اینوں لوریاں دیواں، میں جوگی ہاں۔ بابا جی، ہاں؟ تسی مینوں ایہہ دسو، ہاں۔ ایہہ جدوں کسے the connection ہوندا، وت بچے نوں چیندا بندہ۔ چپ کر پترا، چپ کر۔ اے اللہ، ہن انج اے۔ ہاں۔ تسی چلو اندر۔ اچھا۔ اتھے ہی پیسے دیو۔ ہاں۔ تے اتھے میں تہاڈا تراں تے تسی میرا ترو۔ کی مطلب؟ پیسے تسی دیو تے میں تہانوں تویز دیواں۔ چلو ٹھیک ہے، ٹھیک۔ تے بچہ تہاڈا میں چپ کرا چھڈیا۔ اچھا۔ لے بھئی بیلیا، ہن ایہدے تولوں میں 2000 چھلوں تے منجی تے سٹ تے میں دیونا۔ تسی ہن اتھائیں رہو تے میں ایہدا آئے، اچھا۔ اچھا۔ او تاں کرا لیندے آں۔ ہک گل دسو۔ خیر۔ او جو شودی آئی ودی ہے تیرو۔ تے کیوں اوہدے مگر مڑ کے آندا توں؟ چھٹتی نہیں ہے منہ کو یہ کافر لگی ہوئی۔ کیوں نہیں چھٹدی؟ ایویں بس۔ ویکھیا تے دل کر پیا۔ توں کرے دس۔ ہن تاں اوہدے اگلے رنگ نہیں نے رہے، بھاری ہو گئی۔ جس ویلے اٹھدی جوانی آ نا، 16ویں سال وچ لت رکھی آ، تے اس ویلے میرے بھائی دی شادی ہوئی۔ اچھا۔ مڑ سارا تھیں گاونا تے ہوندا۔ اچھا۔ بڑی سریلی وی بڑی آ، ٹپے آندی آ، مڑ اس کھیڈنا، ڈھول لگے، ڈھول کیتے اس نچنا، کھوب گئی۔ کھوب گئی۔ مڑ 6-7 سال رکھی، مڑ گنگے آ کے میرے پیر نپے۔ میں ایہدی شادی گنگے پیر نہ نپے۔ سدھی گل کر بھئی توں آپ جان بجھ کے نہ شادی کوئی نہ کیتی۔ ہاں، ہاں، اس آکھیا بھئی ایہہ چکا چھڈ، میں شادی۔ توں مینوں ایہہ دس، شادی توں پہلے چلو جو وی سین آہی تیرا تے اوندا، ہن اوہدی ہو گئی شادی۔ لڑ کے آئی ودی اے تے او گل وکھری اے۔ تے ہن اوہدے مگر نہ گیا کر، او جو تے نہیں بلیندی۔ نہیں، نہیں، مگر کوئی نہیں جاندا۔ بس جس ویلے ٹکر جاوے نا، پرانیاں یاداں آ جاندیاں، دل کر پوندا۔ او میں دسدی پئی اگلے دے کدی ساگ کھاون گئی اے تے توں مگر آ گیا۔ نہیں، میں جاندا پیا پروں۔ ہاں، جو دنداں دی ویکھی آ، او میلے واسطے بجاون واسطے، او میں آکھیا لے لئیے۔ اس کن گیا۔ میری سنو، چنگی بھلی عزت دے وچ ہو تے اپنی عزت نہ ونجا۔ ٹھیک ہے نا؟ او جیہڑے ہوندے نا آئے مشکی جیہے بندے، انہاں دی ایویں بندے منہ تے مشاور نہ لیندے نے، انہاں دی کیہڑی عزت؟ اچھا۔ میں وی انہاں چوں۔ تینوں دسیا۔ اچھا نہیں، چھٹی نہیں ہے۔ چلو، تیری مرضی دی گل ہے، میں تاں آواں تیرا۔ تے اک میری گل سنو، مسیت دا مولوی جیہڑا ہے نا، اوہ اتھوں وگدے ہوئے۔ میرا اک ہور دل ہے۔ مسیت نوں دیندے سٹاں۔ ہن میں اتھے کوئی لاہنا ہی۔ او اتھوں ٹریا جے نصیحتاں کرن لگا ہے۔ اے چار دن دی زندگی انجوائے کرنا ہے۔ اس توں پچھے تو اساں سوٹے تے ٹرنا ہے۔ صحیح ہے۔ پتہ نہیں اتنا ہی جانا ہے کہ نہیں۔ میری سن لا گل۔ تے اتھے بھین کوئی نہیں، تے اتھے ہوندی نا بھین، تینوں اوہدی عزت قدر دا پتہ ہووے یار۔ اگر کسے دی عزت نیلام کرنی ہے نا تو کل تیری وی ہونی۔ ٹھیک ہے۔ جا۔ اوئے ولا جا، ولا جا، ولا جا، اس توں ولا جا۔ کیوں غریبنی دا گھر خراب کرنا؟ گھر نہیں خراب ہوندا، اتھوں گھر مضبوط ہوسی۔ کیویں مضبوط ہوسی؟ اگے او اوندا گھر والا اس تے شک کردا ہے، توں ہن مہر لا چھڈ اتے۔ کوئی نہیں شک کردا، اونوں کی پتہ؟ سونے دی قدر جیہڑا نا صراف نوں پتہ ہوندا ہے، اوہدے گھر والے نوں۔ تینوں جو ایڈی قدر دا پتہ ہے، تے توں پرنی پویں ہا۔ اے عام جی گل ہے پرنی۔ آؤ۔ صحیح ہے۔ ہاں۔ نی میری بھین، تینوں کی دساں؟ جے دن دا او فقیر تعویذ مینوں دے کے گیا ہے نا، گونگا تاں بالکل نہ بولیندا تے نہ ٹر سکدا۔ ہاں، تے اس تاں تلی دے اُتے سریاں جما چھوڑی اے۔ ہاں، نہیں سارے میری بھین پیر فقیر کوڑے نہیں ہوندے، تے نہ کوئی فراڈی ہوندے نیں، کوئی تاں ہک ٹک وی ہوندے نیں۔ ہاں یار، 24 گھنٹے ڈاں ڈاں لائی ہوندی آ، سو اس میرا سر کھادا ہویا ہوندا ہے۔ نہ مینوں باہر نکلن دیندا آ، نہ کسے دے گھر ونجن دیندا ہے، جدے ونجاں مگروں پہرا دتی ودا ہوندا ہے۔ ہن پیا نہیں ٹکانے تے گل ہو جاوے۔ اچھا، نی میری بھین، جے دن دا اے منجی تے ڈھٹھا ہے نا، اسے دن دی باہر آواں پئی، جاواں پئی، کوئی پچھن پریت والا کوئی نہیں، نہ اس پچھنا ہوندا، نہ اس بولنا ہوندا، نہ اس کوئی گل کرنی، نہ اس پچھنا ہوندا۔ میں تاں جان چھٹ گئی ہے میری بھین۔ ہاں۔ چلو ٹھیک ہے میری بھین۔ اچھا، چلو میں تینوں شام ویلے کال کریساں۔ ٹھیک ہے۔ ہن انج کرینی آں، اپنے ماہی دے فون کرینی آں تے اونوں آہنی آں گھر دا خرچہ ختم ہو گیا ای، تے مینوں پتہ تے انکار ہی کدی نہیں اس کیتا۔ اگ لگی۔ چا لا، چا لا، فون چا لا۔ ہیلو، میں صدقے ہو جاواں وے میرا سوہنا ماہی۔ اج فون ہی نہیں جانی کیتا۔ یار، اینی بندہ کوئی کریندا ہے؟ اچھا ڈھولی، میں تینوں نا اپنا او اکاؤنٹ نمبر سینڈ کرینی آں تے توں مینوں پیسے بھیج گھر، خرچہ کوئی نہیں گھر۔ ہاں؟ تیرے کول خرچہ کوئی نہیں میرے واسطے؟ وے کرماں والیا، تیری خاطر تاں میں گھر والے نوں منجی تے سٹ چھوڑیا ہے۔ تعویذ گھت کے بھئی میں تینوں ملن آندی آں، تیری درانی آں، آون جاون توں رکیندا ہائی بھئی باہر نہ نکلی کر۔ توں کدے؟ اتھے وی کوئی نہیں ہے۔ کدے؟ کراچی۔ اوئے اللہ میریا۔ تے ماہی یار، اے تاں توں میرے نال ظلم کیتا، تینوں پتہ ہی نا گزارا نہیں ہوندا۔ توں میرے نال بڑا ظلم۔ کی آہندا پیا ایں؟ شادی کروں میں اتھے؟ وے ویکھ لا توں میرے نال کی کیتا۔ اوئے میں تاں اپنی گھر دی وی رڑی کر چھوڑی تیرے مگر۔ ماہی ویسے توں میرے نال ظلم بڑا کیتا ہے۔ اے تیرے واسطے سوکھی گل ہے، پر میرے واسطے کوئی نہیں ہو۔ تیری خاطر میں اپنے گھر والے نوں چلو کما کے تے لایا ہوندا ہی چار پیسے۔ او منڈی the rate نوں ویکھاں یا لیبر؟ بھائی جان، او سارنگ کیا لگی ہوئی ہے، بابے مماند کیا لیبر لگی ہوئی ہے یار۔ ایسے توں میں اے جیہڑی نا سٹرابیری تے اے چیزاں، اے میں ایسے توں کاشت نہیں کردا، لیبر دی تنگی بن جاندی۔ کل شام تک بھیج دے۔ اپنے دلاں دے حال سنا لو، گھر دے وچ اگر سستی ہے تو چڑھا لو، پریشانیاں دا حل آیا جی۔ السلام علیکم۔ کی لئی ونا؟ ہیں؟ کی لئی ونا؟ میں تیرا پھتی وچیندا ونا یا سرما وچیندا ونا، تعویذ دھاتے دینا، دلاں دے حال جاندا۔ دلاں دے حال جاندا؟ ہاں جی، ہن اس ٹائم مینوں پتہ ہے، ایتھے تھلو۔ جیب کڈھی۔ بلوت میں مارنا منہ دے اُتے، جیب کڈھی۔ تعویذ دیندا ونا تے منہ چیک کریندا۔ ہیں؟ ساڈے تو بنا بنائی ودے ہو، میرے کول اک جوگی آ گیا۔ ہاں۔ میں جی تعویذ دینا تے بچہ ہو جاندا، موچیاں دے کولوں تعویذ دتوس موچیاں نوں، انہاں کول جناب ٹٹیر کے وگ گیا۔ کجھ دیہاں بعد اک ہور جوگی آ گیا۔ میں کہیا فلانی جگہ توں اک جوگی، ہو سکے اس تے تاں اپنے تے اولاد کوئی نہیں، وچارا دھکے لیندا ودا۔ توں آپ صحیح اے، ایڈا توں نیک ہوندو، چنگا ہوندو یا تینوں پریشانیاں گھر نہ ہوندیاں، او نہ ٹھوٹھ توں وگدا ہونا۔ او بھائی، میری گل سن، اے اللہ پاک دا نظام اے، اس روزی لکھی ہوئی اے۔ کوڑاں چ، کوڑاں ہی تہاڈی روزی لکھی ہوئی۔ ہتھ وچھا اپنا۔ سچی گل دسیں، موٹر دا بل اجے توں اینوں نہ تاریا ہویا۔ اے تاں روٹین اے، زمینداراں کول نہیں تردا، اگلے مہینے تار لیا، اے کیہڑی گل اے؟ ہور کوئی گل دس۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ہائے ہائے ہائے، جودی نوں پتہ لگ گیا۔ بھین تیری ستویں مہینے دی اس آکھیا نسی ہوئی اے، پتہ لگا ای؟ ہتھ نہ وچھا۔ او ہتھ وچھا۔ پہلی گل اے، اگر میری تسلی کرنی ہووے نا، تے جیہڑی تہاڈے پنڈ دے وچ ماہ نور ہے، اوہدا سائیں دوندا ہے۔ اس توں پچھیں بھئی ستویں مہینے دا منجی تے پیا ہویا۔ میرے تعویذاں نال او منجی تے ہی پیا رہسی، نہ او ٹر سکدا اے، نہ ہن منہ وچوں ادھے ہی دوندا ہا، تے اکھیں چوں ویکھ ہی ہن نہیں سکدا۔ واہ واہ بھائی واہ، توں تے جاننا سارے جودی اس آکھیا تھوڑے ہوندے۔ ہیں؟ او تیرا ناں دی لڑکی دے مدر اس آکھیا کدوں ٹنا لگا ہویا۔ اج تائیں تیرے ہتھیں آئی اے تے نہ اس توں ہی آونی۔ او چگالا، کسے ہور نوں چگل بناویں۔ گنگے نوں تعویذاں نال توں منجی تے سٹیا۔ میں سٹیا۔ تے گنگے دی بھین اے، تے سوانیاں دا کم ہوندا اے ہک دوئے دیاں گلاں دسنیاں۔ اس تینوں نورو دسیا ہونا بھئی اک میری ننان اے، او زمیندار۔ او بھائی، مار تے نہیں۔ مار تے نہیں، اور تینوں پھلاں دے، اگر میرے تھیں دے وچ نظر آئے۔ آئے۔ کداں دا ناتا؟ ہاں۔ کداں دا ناتا؟ اے اپنا ہے نا، اپنا ناتو ہے۔ ہاں۔ اے ناتو۔ اے والا طریقہ۔ والا طریقہ۔ کوڑ مار مار کے منہ ہی پھٹے منہ ہویا کھلوتا ای۔ جے میرے تھیں چ لگے ہو۔ ہن میں نہیں۔ ہیں؟ نہیں، مطلب۔ آکھ میں کوڑ مرینا۔ آکھ بن بنا بنائی بنا۔ او تیری گل دا بن بنا بنائی، تیرے سامنے تینوں۔ ٹھہر، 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 ٹھہر۔ آکھ جا۔ واجد ہے توں دوست؟ ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ ہاں، او مینوں پتہ اے۔ واجد نوں سمجھا لا۔ ہن کی ہویا؟ کہ میرا راہ ہن چھڈ دیوے۔ فائدہ ہی کوئی نہیں اے میرے راہ وچ آون دا۔ تیرا اگلے دن میں سمجھایا ہا کہ چھڈ دے اوہدی جان نوں، پر او آہندا میں نہیں بھلدی۔ او بیچارہ وی کسے حد تک سچا اے۔ جیہڑا بچپن دا پیار ہووے نا، تے پہلا پیار جیہڑا ہووے نا، او بھلدا نہیں۔ ٹھیک اے، سچی محبت کدے وی نہیں بھل سکدا بندہ۔ اونج ٹائم پاس ہوئے تے بندہ۔ سچی کوئی کرے تاں، اگر او سچی محبت کردا نا، میں نال شادی کر لیندا۔ توں شادی نہیں کیتی اے۔ تینوں اک دساں، محبت اونوں تیرے نال سچی اے، جیہڑا او تیرے مگر لگا ہویا اے نا۔ میں وی آکھدا ہی اونوں امو کہ توں جان بجھ کے اندر جیہڑا نا زندگی خراب کر رہیا۔ لیکن اوندا ویوہار ویکھ کے، اوندی گلاں سن کے، مینوں ایہہ لگدا کہ پیار اونوں تیرے نال سچا اے۔ پر کی کرے، تینوں پتہ اے انا جیہڑی ہوندی اے نا، او پیار، محبت، انہاں ساریاں چیزاں توں ودھ کے ہوندی اے۔ میں اس پیار دا کی کراں؟ میری شادی ہو گئی، اونوں پتہ اے، لیکن مڑ وی میرا پچھا ہن چھڈ دیوے نا۔ نہ تاں اونوں ہن میں مل سکدی تے نہ ہن او مینوں مل سکدا۔ اچھا، ایہہ دس، کتنا عرصہ ہو گیا رس کے آئی بیٹھی نوں؟ مینوں ہو گئے دو اک مہینے۔ دو اک مہینے ہو گئے؟ کدی تیرے بوہے نوں آیا؟ کیوں؟ گل جتھے میں جاندی پئی آں، کوئی ڈک لیندا؟ یار، اک منٹ، جیہڑی گل میں پچھدا پیا، تیرے بوہے کدی آیا؟ نہیں۔ کدی کسے نوں گھلیا واسطے تیرے حال بیچارے نوں آکھ واجد کیا آندا اے؟ نہیں۔ نہیں۔ کدے ہن ٹکر جاوے تاں ہی او تے بلیندا نا، کلی ہووے تاں۔ اس طرح ہی اے کوئی نہ؟ ہے تے ایویں گل، لیکن بندے ویکھن والے کی آکھسن؟ تیرا اونوں محبت اے تیرے نال، جس توں مڑ تینوں بلا بندا۔ جدوں انسان نوں جس نال محبت ہووے نا، او نظر آ جاوے نا، اودوں انسان اپنے قدماں روک نہیں سکدا۔ ٹھیک اے نا؟ محبت اے یا جو اے، ہن اس محبت دا کوئی فائدہ نہیں، ٹھیک اے؟ فائدہ تاں کوئی نہیں، پر چلو میں سمجھیساں۔ السلام علیکم۔ واجد بھائی، کی حال اے؟ وعلیکم السلام، ٹھیک ہاں، توں سنا نوری؟ لالا، کی سناواں؟ کی بنیا؟ بہوں پریشان ہاں۔ گنگے دی طبیعت ٹھیک کوئی نہیں ہوندی پئی۔ تے بادشاہ دا میرا رتوکا بیمار ہو گیا، اونوں نمونیا ہو گیا۔ کی بنیا گنگے نوں؟ پتہ نہیں بالا، اینوں کی ہو گیا، سمجھ ہی کوئی نہیں آندی پئی۔ نوری، تینوں پتہ بھئی میری ایہہ سمجھ لتھی آ۔ ہاں۔ میرا پیار تیری ننان نال بنیا، تیرے نال، اس گل دا پتہ ہی نا؟ ہاں، پتہ۔ ایویں نا؟ جی ہاں۔ میرے گھر دے نہ منے، میں شادی کر لئی۔ اجے وی اوہ میرے من وچ ہے۔ رس کے آئی ہوئی ہے نا، میں دو واری اوہدا راہ ڈکیا ہے، ریکویسٹ کیتی ہے، میں گپ شپ کراں۔ سائیں اوہدا ہزار ان پڑھ اے، پٹھے شٹھے کریندا ہے، میرے لیول تے سٹینڈرڈ دا نہیں، لیکن اس مڑ وی آکھیا، نہیں، میں تیرے نال گپ شپ نہیں لانی، میرا سائیں میرے نال چنگا ہے۔ نناناں تے بھرجائیاں دا آپاں تے رسا منیوا ہوندا رہندا ہے۔ مینوں اس دسیا بھئی میری ننان میرے نال لڑی شڑی تے میں تاں رس کے آئی۔ بھرجائی تے نناناں دا پیار محبت ہی بہت زیادہ ہوندا، پر اوہدی آپاں تے لڑائی ہوئی نا تے تاں رس کے آ گئی تیرے بوہے تے۔ لیکن اوہنوں اپنے سائیں تے کیڈا اک مان۔ بہت زیادہ۔ جو اللہ تہاڈی قسمت وچ لکھ دیندا ہے نا، چاہے کانا ہووے، لُلھ ہووے، لنگڑا ہووے، انھا ہووے۔ جی۔ ایہہ برائیاں مرداں دے وچ اگر، مطلب خامیاں ہن تاں عورتاں دے وچ وی تاں خامیاں ہن نا۔ چنگے بھلے مرد ہوندے نیں، گونگی لئی ودے ہوندے نیں، کانی لئی ودے ہوندے نیں، انھی لئی ودے ہوندے نیں، ڈوری لئی ودے ہوندے نیں، لنگڑی لئی ودے ہوندے نیں، منڈی لئی ودے ہوندے نیں، لئی نہیں ودے ہوندے؟ مرد ٹھیک ٹھاک ہوئے۔ اپنے سائیں دا مان ہونا چاہیدا ہے۔ لالا، انساناں کولوں غلطیاں تاں ہوندیاں رہندیاں۔ تیرے کول جیہڑی غلطی ہوئی ہے نا، پٹھان نہیں پٹھان۔ ہاں۔ انہاں نوں دھی دی، بہن دی، ماں دی گال کڈھ سٹیوے نا، اتنا اوہ نہیں کاوڑدے۔ جس ویلے انہاں نوں آکھیوے نا، تیرا کھانا خراب ہو جاوے، تیرا گھر خراب ہو جاوے، اس وقت اوہ بہوں کاوڑدے نیں۔ جی۔ تے توں ایہہ اپنا کھانا خراب کیتا، اپنی چھت ڈھائی ہے، اپنا سائبان پھاڑے، اپنا سائیں رکھاں گھت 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 کے تے منجی تے چا کے سٹے۔ سائیں برا ہووے، سائیں بھیڑا ہووے، سائیں جیہو جیہا ہووے، سائیں ہوندا ہے۔ سائیں دے سر تے نا تسی راج کریندی ہو۔ اوہ ٹھیک آہی نا، تے میں کدی کہیں کول کوئی چیز منگی نہ۔ تینوں 5 سال ہو گئے پرنی کے ساڈے تھیں چ آیا۔ اوہ سری رلیا ہے، اس پھیریاں کیتیاں، اس دیہاڑیاں کیتیاں، اس کماند چھلے۔ مینوں نہیں لگدا کدی توں کسے دے بوہے تے لسی لین گئی ہوویں۔ ایویں نا؟ اس تینوں گھر بہا کے کھوایا۔ توں اوہدے احساناں دا بدلہ کی کیتا؟ اوہنوں منجی تے چا وارے۔ میں اوہنوں دھوکا ہی دتا۔ ایہہ جیہڑے لوگ ہن نا، ایہہ جیہڑی دنیا ہے، بھیڑیے ہن، ایہہ جنگل ہے۔ جیہدا ہتھ پوے نا، جیہدا چک پوے، معافی نہیں دیندے۔ اپنے محافظ دی بندوق تسی خالی کر سٹو۔ اگلی صاحباں وانگوں جے تیلیاں تروڑ سٹیں، تے جٹا مرزے نوں مرنا ہی مرنا ہے مڑ۔ ایویں نا؟ توں بڑی غلطی کیتی۔ میرے نال نا ہن اک مدد کر۔ میرے سائیں نوں نا کہیں اچھے پیر تے لے جا، تے تعویذ کڈھائیں۔ او لعنت کر انہاں تعویذاں دھاگیاں والیاں تے، مڑ اوہ گل پئی کردی ایں۔ میرا سائیں ٹھیک ہو جاوے۔ میں تیرے سائیں دا علاج کردا، ٹھیک ہے؟ ہن میں ہسپتال وچ شفٹ کرینا، اللہ دی ذات کرسی تے اپنے گناہاں دی جیہڑی ہے نا معافی رب کولوں منگ۔ ٹھیک۔ تینوں رب جس ویلے معاف کرنا نا، سب توں وڈی عنایت اوہدی پتہ کی ہونی؟ تیرا سائیں بہتر ہو جانا، صحت مند ہو جانا۔ صحیح گل۔ تے طاہرہ نوں آکھیں بھئی میں اج توں بعد تینوں نہیں تنگ کردا۔ یار، میرے تنگ کرن نال نا کسے دا گھر خراب ہوندا ہے نا، تے میری توبہ ہے اپنے سوہنے رب کول۔ جو ہو گئیاں نا، انہاں دی معافی منگ توں وی۔ ٹھیک آہندا پیا واجد بھرا، میں اپنے سائیں نال بہوں غلط کیتا۔ برا ہائی، چنگا ہائی یا گونگا ہائی، میرے سر دا سائیں تاں ہائی، مینوں کسے کول کوئی چیز منگن تاں نہیں دیندا۔ اج ایہہ ہتھ چا کے نا ہر بندے دے اگوں پھیلائیندی ونی آں کہ اللہ دے ناں تے دیوو چا، میرے گھر خرچہ کوئی نہیں۔ اللہ سوہنیا، مینوں معاف کر، میرے کول غلطی ہو گئی۔